جناب سعد بن معاذ دی تبلیغ دے اثر دے نال انہاں دی والدہ بھی مسلمان ہو گئیاں، جبکہ عمر بن جموع قبیلے دے سردار سن اور بوڑھی عمر دے مالک سن۔ اے مسلمان نہ ہوئے، انہاں دی بیوی بھی مسلمان ہو گئیاں، بیوی اور تینوں بچے اپنی تھاں تے الگ پریشان نے کہ ساڑھے والد نے منات نامی بت اپنے گھر سجا کے رکھے ہیں، روزانہ انہوں ٹاکی شاکی مار دینے، او دی نگہداشت بھی کر دینے تے او دے بڑے منن آڑے نے۔ اگر ساڑھا باپ اس حالت وچ مر گیا تے ساڑھا باپ جہنم دے وچ سڑے گا۔ بیوی اپنی تھاں تے سوچ دیئے کہ میرا خامد جہنم وچ جلے گا، دعاواں بیٹھ بیٹھ کے چوری چوری کر دینے کہ یا اللہ جیویں سانو اسلام دی دولت عطا کی تیا ایویں عمر بن جموع نو بھی اسلام دی دولت نال مالا مال فرما۔ ادھر عمر بن جموع نو خطرہ لاحق ہویا، اپنی بیوی ہند نو آکر لگے بیوی بیگم کدھر ایسا نہ ہوئے کہ ساڑھے نوجوان میرے بیٹے مصعب بن عمیر دیاں گلہ میں نہ آ جان تے او مکے وچوں آیا ہے تے دین نواں لے کے آیا ہے، اسی اپنا دین نہیں چھوڑنا باپ دادے دا، فالے آزا بیٹیاں دی خوب نگرانی کریں۔ بیوی اور سمجھ گئی، آکھن لگی ٹھیک ہے میں نگرانی کران گی، مگر عمر میں تیرے نال بے انتہا محبت کرنیاں، تیرے نال عقیدت دی حد تک پیار کرنیاں، گالے وے کہ تیرا جڑا بیٹا معاذ ہے نا وڈا بیٹا، میں نو لگتا ہے کہ جی میں مصعب بن عمیر تو چند گلہ سن کے آیا ہے، اگر آنکھیں تے میں انہوں بلا لواں او دے کل پوچھ لینے ہیں جی او دیاں گلہ ٹھیک ہوئی ہیں مصعب بن عمیر دیاں تے پھر ٹھیک ہے، تے جے ٹھیک نہ ہوئی ہیں تے اسی انہوں نے کدی بھی نہ ملاقات کران گے نہ کرن دیاں گے۔ عمر بن جموع آکھن لگے لیا اے دا مطلب ہے کہ او گلہ سونا ہے، میں تو سننا چاہتا ہی نہیں سا نہ سنوانا چاہتا سا، ہاں سونا ہے چلو انہوں لیا میں سننا ہو دے کل گلہ۔ چنانچہ ان سب تو بڑا بیٹا آیا والد دی کول، والد کہنے لگا بیٹا تو سنے ہیں مصعب بن عمیر تو گلہ سنیاں نے، کی گلہ سن کے ہیں؟ چنانچہ حضرت معاذ نے اپنے والد عمر بن جموع نو چند گلہ پڑھ کے سنائیاں، یعنی ایک سورت قرآن دی پڑھ کے سنائی۔ سبحان اللہ کو تو میں پیش کران، اے جڑے نکے نکے 6-7 سال دے بچے نے الحمدللہ انہوں نے یہ سورت ہوں دی ہے، سبحان اللہ اچھی۔ حضرت جناب معاذ اللہ دے قرآن دی تلاوت کر دینے، بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم۔ بیٹے نے قرآن پڑھیا، باپ دا کلیجہ ہل گیا، باپ دے دل دے اتے رکت تاری آئے گئی، باپ دے دل دے اتے وجد تاری آئے گیا۔ میں پہلا بھی عرض کرنا اج دے کاری قرآن پڑھن تے لوکاں دے دلہ دے وجد تاری آندے نے، اج دے کاری قرآن پڑھن لوکاں دے دل دے اتے رکت تاری آندی ہے، لوکاں دے دل بدل جاندے نے، لوکاں دے دل موما جاندے نے۔ اج دے کاری قرآن پڑھن تے لوکاں دے دلاں دے وجد تاری آندے نے۔ خود فیصلہ کرو جدو نبی دے سیابی نے قرآن پڑھی آئی ہوئے گا، باپ دے دل دیتے کہ ہو جا وجد تاری ہویا ہوئے گا۔ عمر بن جموع دا دل ہل گیا، وجد تاری ہو گیا، آکھن لگے بیٹے
اینا لذیذ کلام ہے، اینا خوبصورت کلام ہے، دل کردہ میں سندا رہواں، تو پڑھدا رہے میں سندا رہواں۔ بیٹا آکھن لگا ابا مینوں صرف ایدیاں کو گلاں آؤندیاں نے، میں بہتا انہاں دے قریب اجے تک نہیں بیٹھیا۔ ابا جان او آدھے نے پتاں دی پوجا چھوڑ دے، وہ اللہ دی عبادت کریا کر۔ او توحید پرست لوگ نے محمد دی رسالت دی گواہی دینی پوے گی۔ ابا جان تانوں کلام سنن نو ملیا کرے گا، میں تانوں مشورہ دیواں گا مسلمان ہو جاؤ۔ والد آکھن لگا کہ میں مسلمان ہوں، میرا بت میرا خدا منات جنہ چر مینوں او اجازت نہ دے گا میں تے مسلمان ہونا ہی نہیں۔ ابا کیویں بت تو مشورہ منگے گا، کیویں منات تینوں مشورہ دے گا؟ آکھن لگا ویکھ میں ہونے گیا، بیٹے نو نال لیا، والد آ گیا بت خانے، بت دے سامنے کھڑے ہو کے آکھن لگے اے منات میں ساری عمر تیری پوجا کی تھی، 60 سال میں تیری عبادت کی تھی، آج تیرے تو مشورہ منگن دا ٹائم آ گیا ہے۔ حالانکہ مینوں وہ کلام بڑا سونا لگدا ہے جڑا میں سن کے آیا، اس دے باوجود میرا دل بھی کردا ہے کہ میں مسلمان ہو جاواں، پر میں تیری عبادت کرنا وا، میں تیرے تو مشورہ منگنا وا، بول میں کلمہ پڑھاں کہ نہ پڑھاں؟ جے تو بولے گا تے میں کلمہ پڑھاں گا، نہیں تے نہیں پڑھاں گا۔ مگر بت خاموش ہے، بت کی بولے؟ حضرت جناب عمر بن جموع نے سوچیا، آکھن لگے اچھا مینوں لگدا ہے جویں تو غصے وچ آ گیا، میرے نال ناراض ہو گیا ہے، میں تیرے نال وعدہ کرنا کہ میں تینوں کچھ نہیں آندا، جا مینوں شک پیندا تو میرے نال ناراض ہے، غصے وچ ہے، جا میں تیرے نال وعدہ کرنا میں 2-3 دن تینوں چھیڑدا نہیں، تیرا غصہ بھی ٹھنڈا ہو جائے گا، میں دوبارہ آواں گا، پھر مینوں مشورہ دیوی۔ پھر 3 دن بعد گئے، جا کے آکھن لگے بول میں کی کرا مینوں مشورہ دے، مگر بت خاموش ہے۔ پھر تیسرے دن تیسری واری گئے، آکھن لگے تو بولدا بھی نہیں، مینوں مشورہ دیندا بھی نہیں، مینوں لگدا ہے جویں مصعب بن عمیر جس رب دی پوجا دی دعوت دیندا ہے وہی رب سچا خدا ہے۔ کنی دیر ہو گئی ہے، ساری عمر میں تیری پوجا کی تھی، تو تے مینوں کو مشورہ بھی نہیں دے سکتا، میری رہنمائی نہیں کر سکتا، میں تینوں کی کرنا ہے؟ ہن عمر بن جموع دا ایمان متزلزل ہو گیا، تذبذب دا شکار ہو گئے۔ ادھر ترواں بیٹیاں نے سوچیا ابا جان ہن چونکہ متذبذب ہو گئے نے، متزلزل ہو گئے نے، لہٰذا ہن ابا جان نو مزید تھوڑا جا بہترین طریقے دے نال سمجھایا جائے۔ کی خیال کیتا؟ ایک بیٹا آکھن لگا ایسا نہیں ہو سکے گا، پہلا بت دا کچھ نہ کچھ کرنا پوے گا۔ چنانچہ رات ہو گئی، جدوں والد سو گیا، تینوں بیٹے اٹھے، سعد بن معاذ نو نال لیا، آکھن لگے چل چلیے بت نو کدرے باہر سٹ کے آئیے۔ اٹھے چارے دوست چارے بھائی اٹھے، جا کے بت نو پکڑیا، بنو سلمہ دے گند دے ڈھیر اتے جا کے سٹ دیتا۔ عمر بن جموع صبح اٹھے تے ویکھیا، آکھن لگے ساڈا بت کتے وے، لیکن بت موجود نہیں، ویکھیا گند دے ڈھیر دے اتے بڑے غصے وچ نے، چک کے لیاندا، نہلایا دھلایا، غسل کر کے معطر کیتا، پھر دوبارہ اوتھے رکھ دیتا۔ آکھن لگے مینوں پتہ لگ جائے جنہیں تیری توہین کیتی ہے میں انہوں چک کے مدینے وچوں باہر سٹ دیواں، مگر پتہ نہ چل سکیا۔ دوسرا دن آیا، پھر پترا نے چکیا تے بت نو روڑی تے سٹ دیتا، تیسرے دن بھی روڑی تے سٹ دیتا۔ ہن چوتھا دن آیا تے والد کہن لگا اے بت، اے میرے خدا، جے تیرے وچ کچھ بھی غیرت دا مادہ ہے، جملے نو سمجھو، جے تیرے اندر کچھ بھی غیرت دا مادہ ہے وے، اپنی حفاظت دا مادہ ہے وے، جے میرے نال تو واقعی پیار کرنا ہے، اے میں تیرے کندھے دے اتے اپنی تلوار رکھ کے چلے آواں، جیڑا اج راتی تینوں چکن آوے او دا سر قلم کر دیویں، جے تیرے وچ کچھ غیرت ہے وے۔ ادھر چارے نوجوان گئے، سعد بن معاذ، حضرت جناب معوذ معاذ اور جناب خلاد
इन्हां दे तरावे पुत्र अपने झूठे बेली नूं लै के गए। हुण अज इन्हां ने चुकिया ते नाल मरिया होया कुत्ता भी उहदे नाल बांध दिता, करीब तलवार रख दी, जाके फिर गंद दे ढेर ते सुट दिता। जनाबे अमर बिन जमू सुबह उठे और सोचते ने अज वो बंदे मर गए होणगे जेड़े मेरे बुत दी तौहीन करते ने। हजरत गिरामी कदर जदों गए थे बुत मौजूद नहीं, फिर भी गए उसे गंद दे ढेर दे उत्ते, उसे गंद दे ढेर दे उत्ते बुत भी पिया मगर कुत्ता भी नाल मुर्दा पाया। कुत्ते नूं जदों ओहदे नाल बन्निया वेखिया आखण लगे लानत होवे तेरे उत्ते, तेरे ते लानत होवे जेड़ा अपनी हिफाजत नहीं कर सकदा, जेड़ा मेरी हिफाजत, मेरी ते हिफाजत दूर दी गल है, जेड़ा अपनी हिफाजत नहीं कर सकदा ओ कदी रब नहीं हो सकदा। इधर अल्लाह ताला ने दिल दी दुनिया बदल दी। अपने बेटियां नूं आखण लगे बेटियो आ चलो चलिए, जिन्हां ने कलमा पढ़ लिया उन्हां नूं मुबारक होवे, जिन्हां ने अजे तक कलमा नहीं पढ़िया आ जरा खुल के सारे जाके कलमा पढ़िए ते मुसलमान हो जाइए। हुण हज़रत मुसअब बिन उमैर दी बारगाह दे अंदर सारे पुत्रां नूं लेके आ गए, अपनी बीवी नूं लेके आ गए, कलमा पढ़िया ते इस्लाम कबूल कीता। चंद महीनों तो बाद मेरे करीम आका इमाम लंबिया ने मक्का छोड़िया, मेरे आका मदीने आ गए। अमर बिन जमू नूं पता लगा कि मेरे नबी तशरीफ ले आए ने, नबी पाक दी हुण पहली बारी ज़ियारत करनी है। हुण बकायदा नबी दा सियाबी बनन दा वेला आ गया। मेरे नबी ने खुबा मस्जिद के अंदर डेरा लगाया। अमर बिन जमू अपनी सारी फैमिली नूं लेके नबी पाक दी बारगाह दे अंदर आ गए। जदों नबी पाक दा चेहरा वेखिया आखण लगे एडा सोहणे एडा खूबसूरत मैनू इंज लगदा है जिवें अरशां वाले रब ने मेरे नबी नूं मेरे नबी तू पुछ पुछ के बनाया है। नाले नबी पाक तू अपना दिल कुर्बान करते आणगे, नाले आंदी आणगे ए तन मेरा चश्मे एक खोला एक कच्चा इतना डिठिया मैनू सफर ना आवे ते मैं हो के
اللہ میرے نبی دا پہلی باری چہرے دیکھیا تے قربان آئے گئے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ہاتھ وچ بیعت کر کے عرض کرتے نے سونیا بڑی مہربانی تساں مینوں اپنا غلام بنایا مینوں اپنی صحابیت دے وچ شامل کیتا سونیا میں تہاڈا کیویں شکریہ ادا کراں ہاتھ بن کے عرض کرتے نے سونیا میں وعدہ کرنا وا میری اولاد بھی تہاڈے واسطے حاضر ہے سونیا میری جان بھی تہاڈے واسطے حاضر ہے سبحان اللہ ہولی بولو جنہاں نے روزہ نہیں رکھیا جنہاں روزہ رکھیا ہاتھ کھڑے کرو قبلہ کسے دا بھی نہیں روزہ اونچی بولو سارے سبحان اللہ آج کوئی نہیں روزہ اونچی بولو سبحان اللہ اب حضرات گرامی قدر پھر ساری زندگی نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے نال دینے بھی نبی دے نال راتی بھی نبی دے نال سویرے بھی نبی دے نال سپہرے بھی نبی دے نال شامی بھی نبی دے نال تھمی بھی نبی دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی قربت وچ آ گئے حضور دی آغوش محبت وچ آ گئے دن راتی میرے نبی دے نال رہندے نے غزوہ بدر دا موقع آ گیا عرض کرتے نے سونیا میں بھی جانا میں بھی جانا جنگ لڑن واسطے نبی پاک نے فرمایا تیرے تے 2 ایریگیشن تین چھوٹ ہے او دی وجہ نمبر 1 تو بوڑھ آدمی نمبر 2 تو لات تو لنگڑا ہے اے لنگڑے سن اس واسطے تینوں اللہ نے معافی دیتی ہے تو نہیں جا سکتا تو ایتھے مدینے ٹھہر جی حکم جی میں جناب فرماؤ میں رہنا چپ کر کے بیٹھ گیا ان تھوڑے دن اور گزرے چند ماہ گزرے سال تقریباً گزریا احد مارکا قریب آ گیا نبی پاک نے اعلان کیتا بھئی جڑے جڑے جہاد کرنا چاہتے آؤ اپنی لسٹ لکھواؤ یہ سب تو پہلا نبی پاک دے سامنے کھڑے ہو گئے حضور نے فرمایا بھئی تو انہوں پچھلی باری بھی نہیں لے کے گئے تے ایس باری بھی نہیں لے جانا کیونکہ تسی اپاہا جو لنگڑے ہو نمبر 2 تسی ضعیف ہو اچھا جی لیکن اپنے گھر گئے جا کے اپنے بیٹیاں نال ہم کلام ہوئے باس چھڑ گئی پترو نبی پاک رو جا کے میری سفارش کرو میں نبی پاک تو اپنی جان قربان کرنا چاہتا ابا جان جدوں اسلام نے تو چھوٹ دیتی ہے کیوں تسی جاندے ہو نہیں میں جانا چاہنا بیٹے ان اس گل تے اڑ گئے کہ اساں نہیں جان دینا جدو بیٹیاں والوں سمجھیا کہ بیٹیاں دے نے نہیں جان دینا آ گئے ان نبی پاک دی بارگاہ دے اندر خود آ کے عرض کر دینا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے بیٹے مینوں آتے نے کہ تسی جہاد نہیں کرنا تسا جا کے نہیں لڑنا یا رسول اللہ مینوں لگ دے کہ جمیں میں اپنی ایک لات دے نال جنت والے دوڑ کے جہنم پیا میں دوڑ کے جنت والے اے کون ہوندے نے جڑے مینوں آپ تے جنت جان جہاد کر کے مجاہد بن کے آپ تے جنت جان تے مینوں آندے نے تو کر کھلو میں کیوں نہ جنت حاصل کراں یا رسول اللہ میں بھی جانا چاہنا میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہیں اللہ نے تینوں چھوٹ دیتی اللہ نے تینوں چھوٹ دیتی ہے تو نہ جا لیکن عرض کر دینے سونیا میں اپنی زندگی نو کی کرنے اس زندگی نو کی کرنے کہ مشرک تواڈے مخالف ساڈے قریب آئے ہون میں انہاں دے سامنے کھلو کے میں انہاں دا مقابلہ نہ کراں یا رسول اللہ میں اسی زندگی نو کی کرنے سونیا میں دعا کیتی اللہ میں شہادت دی موت عطا کرے سونیا میرے پترا نو ہی تسی سمجھاؤ نالے مینوں اجازت نامہ بھی عطا فرما میرے آقا نے فرمایا جاؤ دے پترا نو بلا کے لیا چنانچہ بیٹیاں نو بلایا گیا نبی پاک دی بارگاہ دے اندر بیٹے حاضر نے میرے آقا نے فرمایا تہاڈا باپ کہندا میں جنت ویکھنا وا پیا اے شہادت دا رتبہ پائے گا جاؤ میں تانوں بشارت دینا وا تہاڈا باپ شہید ہوے گا اینو جیڑا جذبہ شہادت لے کے اے بار بار ترلے پیا کردا منت
گلتا پیا کر دے لہذا اور تسی خاموش ہو جا یہ جی میں آندا ہے اون جی کرن دیا چنانچہ نبی پاک دی بارگاہ دے وچ ہی اٹھے اور روزانہ جا کے گھیو کھاندے نے روزانہ جا کے بادام کھاندے نے روزانہ جا کے کھجوراں کھاندے نے روزانہ جا کے منکے کھاندے نے اپنے آپ نو طاقتور پہ کر دے نے ادھر میدان احد لگ گیا جنگ چھڑ گئی جدو مسلمان پیراں تو پھسل گئے نبی اکرم صلی اللہ علیہ وسلم ایک چوٹی دے تے کھلوتے نے مشرکین مکہ نے چار چفیرے نبی پاک نو گھیر لیا حضرت جناب عمر بن جموع دا جڑا واقعہ پڑھنا ہن پیش کرن لگا عمر بن جموع اپنے بڑے بیٹے خلاد لے کے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ آ گئے نبی اکرم دے اگے آ کے کھڑے آ گئے میرے نبی نے فرمایا تو لنگڑا وی ہے تو معذور ہے نالے بوڑھا آدمی ہے تو پیچھے ہٹ جا عرض کرتے نے سونیا ٹھیک ہے میں معذور ہاں لیکن میں عشق دی ہتھوں مجبور ہاں سونیا کی ہویا میں تلوار نہیں چلا سکدا میں تیر نہیں پھینک سکدا میرے وچ ہمت نہیں کہ میں تیر پھینک سکاں لیکن سونیا میں اتنا تے کم کر سکنا وا تیر تواڈے ول آوے گا میں اپنا سینہ اگے کر دیواں گا سونیا جیڑی تلوار تواڈے ول آوے گی میں اپنا سینہ اگے کر دیواں گا پرچھی تواڈے ول آوے گی سینہ میرا اگے ہوے گا سونیا میں تواڈی ذات دا دفاع کرنا چاہتا رسول اللہ تو صدقے جان میری رسول اللہ تو صدقے سنت گلشن مدینہ دی اندر نبی اکرم صلی اللہ علیہ وسلم دیا نعتاں پڑھنے والے میں دعا کرنا اللہ جتنی محبت وچ ڈب کے تیرے نبی دے عشق وچ کھب کے تیرے نبی دے غلام گلشن مدینہ مسجد وچ بیٹھ کے تیرے نبی دیا نعتاں پڑھ دے نے اللہ میرے پاکی فرما دے اسی سارے مل کے مسجد نبی وچ جا کے نعتاں پڑھیے رسول اللہ تو صدقے جان میری رسول اللہ تو صدقے فرمایا اللہ تیری محبت قبول کرے حضرات گرامی قدر علماء فرماتے ہیں جنان سیابانو میرے نبی نے اس دنیا دی اندر جنت دی بشارت دیتی اونا دی وچ عمر بن جموع دا بھی نام ہے اس موقع دیتے میرے آقا نے فرمایا او میرے غلام عمر بن جموع میرا یو غلام ہے جنوں میں زندگی دی اندر جنت وچ ٹہل دیا ویکھنا میں جنت وچ ٹہل دیا ویکھنا وا پیا میرے آقا فرماندے نے میں ویکھ رہا وا کہ اینو اللہ نے پوری لت عطا کر چھڈی ہے اے دوواں لتاں دے نال جنت دیاں سیراں پیا کر دے ادھر خلاد بیٹا نبی پاک دے پیچھے کھڑا کر دیتا آپ نبی پاک دے اگے کھڑا ہو گیا عرض کرتا ہے سونیا میری اولاد بھی حاضر ہے اگر پچھو تیر آوے گا میرا پتر کنٹرول کرے گا اگر اگوں تیر آوے گا میرا سینہ کنٹرول کرے گا
حضرات گرامی قدر میرے آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر انہاں نے اپنی جان دا نذرانہ پیش کیتا تیر وجدے رہے زخم آئے انتقال کر گئے شہید ہو گئے انا للہ و انا الیہ راجعون پچھوں خلاد بیٹا بھی شہید ہو گیا نبی اکرم صلی اللہ علیہ وسلم جدو جنگ تو فارغ ہو گئے حضور نے فرمایا ساریاں لاشیں اکٹھیاں کرو جناب امیر حمزہ دی لاش جناب عبداللہ دی لاش جابر بن عبداللہ دے والد دی لاش عبداللہ بن جہش دی لاش یہ ساریاں لاشاں آئیاں وچ انہاں باپ بیٹے دیاں بھی لاشاں میتاں آئیاں نے میتاں میرے آقا نے فرمایا اے اپنے بہنوئی اپنے ساڑے عبداللہ نال دنیا وچ بڑا پیار کرتا سی انہاں دوواں دی ایکو ہی قبر بناؤ انہاں نوں ایکو قبر میں دفن کرو تدفین و تکفین دا معاملہ آیا نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا لیاؤ چادر انہاں تے پا دیو چادر ڈال دیتی گئی حضور نے فرمایا ایک صحابی نے عرض کی تھی یا رسول اللہ اگر اجازت ہوئے تو میں انہاں دے زخمہ تو خون صاف نہ کر دے میرے کریم آقا امام الانبیاء نے فرمایا نہیں گل اتنی شروع ہوئی سی آ شہیدانو ایویں دفن کری دا نا او سنو اے پہلے شہید نے جنہ تو اے روش جاری ہوئی کہ شہیداں دے خون نو آج تو بعد دھونا نہیں وہ جڑے کپڑیاں وچنے جیویں نے اوویں انہاں نوں دفن کیتا جائے حضرت جناب عمر بن جموع دی واری آئی پہلے نمبر دیتی حضرت عمر بن جموع نوں دفن کرن دی واری آئی صحابہ نے عرض کیتی سونیا اسی پانی لے کے اونے انہاں دے زخماں نوں دھو دینے آ انہاں دے کپڑیاں نوں دھو دینے آ میرے کریم آقا نے فرمایا نہیں نہیں فرمایا صحابہ تسی ایتھے پہ ویکھ لیو جب کہ میں میدان معاشر دے اندر جدوں قیامت والے دن انہاں نوں قبراں وچوں نکالیا جائے گا میں اس ویلے نوں ویکھنا پیا میں اس ویلے نوں ویکھنا پیا میں اس منظر نوں ویکھنا پیا صحابہ جویں اج انہاں دے جسم دے وچوں خون پیا پیندا ہے انہاں دے زخماں دے وچوں خون پیا نکلدا ہے کل قیامت دا دن آوے گا عمر بن جموع دے جسم دے وچوں ان دے زخماں دے وچوں جویں اج خون پیندا پیا ایویں قیامت والے دن بھی پہندا ہوے گا ایسے حال وچ انہاں نوں اٹھایا جائے گا زعفرانی رنگ دا خون ہوے گا اور زعفران دی خوشبو دے نال معطر خون ہوے گا انہاں دی بیوی آئے گی عرض کردی ہے سونیا میں اپنے بیٹے تے اپنے خامد نوں مدینے لے کے جانا چاہنا میں جانا چاہتی ہاں میں اوتھے دفن کرنا چاہتی ہاں میرے کریم آقا نے فرمایا نہیں ایتھے دفن کر دے عرض کردی ہے سونیا یہ 3 میل دا سفر ہے میں اپنے خامد نوں اپنے بیٹے نوں مدینے دفن کرنا چاہتی ہاں تاکہ میں روزانہ قبر تے جا سکا میرے آقا نے فرمایا اوہ تے میرے نال پیار کر دے میں اے دے نال پیار کرنا وا اے میرے غلاماں نال پیار کر دے بی بی ایتھے دفن کر دے لیکن مسلسل منتاں کر دیے بھی نبی پاک نے فرمایا اگر لے جانا چاہتی ہے اگر لے جا سکتی ہے تے لے کے چلی جا میرے ولو اجازت ہے جس ٹاچی نو لے کے آئی ہے ٹاچی دے اوتے میتاں رکھیاں گئیاں لیکن ٹاچی اٹھدی نہیں ٹاچی اٹھدی نہیں ٹاچی کیویں اٹھے ٹاچی جان دی ہے اللہ دے نبی چاہتے نے کہ ایتھے دفن کیتا جائے ٹاچی اٹھدی نہیں ٹاچی اٹھدی نہیں حضرت جناب ہند ٹاچی نو جناب والا چابک مار دیا نے مگر ٹاچی اٹھن دی بجائے سو جاندی ہے بلاخر صحابہ نے آکھیا ہند نبی پاک کا ارادہ ہے کہ اپنے چچا دے قریب دفن کیتا جائے ایتھے دفن کر دے میرے کریم آقا نو آگے عرض کیتی سونیا جتھے تہاڈا ارادہ اوتھے دفن کر دے وا میرے آقا نے فرمایا ہند اللہ نے میرے شہر مدینہ نو جنت بنایا ہے لیکن میں وعدہ کرنا وا اے بہت ساڈے نال پیار کر دے اسی ایتھے نال پیار کرنے ہاں ایتھے میں شہیداں نوں دفن کر کے چلی آواں اللہ میرے شہیداں دیاں قبراں نوں جنت بنائے
جائے گا جتھے دیگر شہیداں دیاں قبراں جنت بن جان گیاں اوتھے تیرے خامد دی قبر بھی جنت بن جائے گی وما علی الا البلاغ المبین انشاءاللہ جمعہ والے دن بھی ایک صحابی دا واقعہ انہاں دی زندگی پیش ہوئے گی اور انہاں نوں نبی پاک نے جیوندیاں جنت دی بشارت عطا فرمائی انہاں دا نام سن لو طلحہ بن عبید اللہ